مومن دی نشانی ہر ویلے اللہ دا شکر کردا ہے اودے محبوب دا ذکر کردا ہے آندا ہے یا رسول اللہ لجپالا سونیا مہربان کرم کیتا ہے اساں گناہگاراں تے جے سرکار دی آمد ہوئی نا تو زمین جڑی سی نا زمین حضور دی آمد نا زمین آسمان نو پیا کے اگے تو بڑا تڑدا پیا تیری گل سن کے تو میں چپ کر گئی ہوں ہن بول نہ دس تو پیا نا میرے کو چاند نے ستارے نے سورج جنت میرے تے کرسی ہے لوح قلم ہے عرش ہے سدرت منتہا ہے فرشتے نے حور و غلمان نے ہون بول کر سارے ہیں نہیں محمد بھی ہے آسمان رو پیا یا اللہ ان بلندیوں میں کی کرا تیرے چاند سورج ستارے تے حورا تے فرشتے تے جنت تے میں کی کرا ایک ہے نیوی دعا تانے بھی مار دی اللہ فرمایا رونا ان تو بھی میں ایک رات ہے جی بنی سا تیرے سینے تے بھی یار قدم چلک اور میں التجا کرنا یا رسول اللہ لجپالا سونے جویں آسمانہ نو جا کے شرف بخشے جویں بصیری دے گھر قدم رنجا فرمائے جویں میاں والی دی
یا رسول اللہ علیہ پالا سونے واسطائی جناب حضرت سیدہ زہرا پاک دی چادر تطہیر دا واسطائی حسنین کریمین دے پیار دا واسطائی علی اکبر دے حسن و جمال دا رج پالا واسطائی علی اصغر دے خالی جھولے دا واسطائی زین العابدین دے پیرا میں پیا بیڑیاں دی جھنکار دا واسطائی شام دے مسافران دا اسی سدھے سادے سانو منگل دا وال بھی کوئی نہیں اسی کمڑے رمڑے ضرور ہے پر بیٹھے تیری اڈیک میں چاہے بس ہو